والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما صدق الله العظيم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا حبیب اللہ اللہم انی اعوذ بک من الہم والحزن واعوذ بک من الغلبۃ الدین وقہر الرجال رب یسر ولا تعسر وتمم بالخیر وبک نستعین اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما یا رب زدنی علما یا رب زدنی علما۔ اللہ تعالیٰ دی حمد و ثناء اور درود نبی اکرم نور مجسم شفیع معظم تاجدار اہل عطا شب اسرا کے دلہا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ آپ کی ذات بابرکات پہ ہدیہ درود و سلام کے گجرے پیش کرنے کے بعد ذی احتشام وذی کرام بزرگوں بھائیوں ہم عمر ساتھیوں بالخصوص پیر طریقت رہبر شریعت صاحبزادہ والا شان درویش کامل یادگار اسلاف صاحبزادہ حاجی محمد یار قمر السالک نقش بندی مجددی دامت برکاتم القدسیہ، آپ کے زیارت سے ہم اپنے دلوں کو مستفیض فرما رہے ہیں، اور ہمارے بھائی صاحبزادہ محمد سعید احمد نقش بندی صاحب، ان کی یہ درینہ خواہش اللہ تعالیٰ نے ہمیں وعدہ پورا کرنے کی توفیق بخشی۔ حسب وعدہ ہم اپنے ٹائم سے بھی قبل آپ کی گرد و نواح میں پہنچ چکے تھے۔ تنبولی میں ہم نے چائے پی، اپنے ویر بھائی محمد ظفر اقبال صاحب میرے ساتھ آئے ہیں۔ 28-29 سال کا عرصہ ان کا دبئی میں گزرا ہے، لیکن بیرون ملکوں میں رہنے والے لوگ پیسہ آنے کے بعد اپنی اوقات تک بھول جاتے ہیں، دنیا داری میں مگن ہو کر انہیں اللہ اور اللہ کا رسول بھول جاتا ہے۔ لیکن یہ بندہ کہہ رہا ہے کہ قاری صاحب مجھے کوئی نعت سکھائیں، میں کملی والے کی نعت پڑھا کروں گا۔ آج میں نے عشاء کی نماز ان کے گھر میں پڑھی ہے، اور ان کا ایک بیٹا ایک ولایت کے درجے پہ تھا جو اللہ کی بارگاہ میں پہنچ چکا ہے، وہ دنیا میں نہیں رہا۔ اللہ تعالیٰ اس کا اس عاشق رسول کا نعم البدل عطا فرمائے ان کو۔ ان کے ساتھ کافی ساتھی تشریف لائیں، بھلا ان کا اپنا ٹائم قیمتی چھوڑ کے اپنا ٹائم نکال کے ہمارے پاس تشریف لائے۔ آج کی اس پزم میں عاشق رسول گدائے در بطول علامہ قاری محمد بلال چشتی صاحب نے بڑے حسن انداز کے ساتھ قرآن پاک کی تلاوت سے ہمارے دلوں کو مستفیض فرمایا۔ اللہ ان کے علم و عمل میں برکتیں عطا فرمائے۔ الحافظ القاری استاذ الحفاظ ذی احتشام قاری محمد یوسف سیالوی صاحب زیدہ مجدہ، آپ تشریف لائے اور ہمارے دلوں کو منور فرمایا۔ سیال شریف آپ کی نسبت ہے، تو میری نسبت گولڈا شریف پیر سید نصیر الدین نصیر شاہ رحمۃ اللہ علیہ کے ساتھ ہے، تو مجھے اس بات کی بھی خوشی ہوئی کہ میرے دادا مرشد کے رنگے ہوئے ہیں۔ یہ حضور خواجہ امید الدین سیالوی رحمۃ اللہ علیہ کا آپ نے دیدار کیا ہوگا، اللہ اکبر، خواجہ قمر الدین سیالوی رحمۃ اللہ، ماشاءاللہ بڑی خوش قسمتی، بڑی عظیم شخصیت کے ہاتھوں میں ہاتھ دیے آپ صاحب نے۔ اللہ ان کے علم و عمل میں برکتیں عطا فرمائے، اور ان بزرگوں کو دیکھ کے یہ نورانی چہرے دیکھ کر مجھے اپنے استاد محترم یاد آ گئے۔ وہ نقش بندی مجددی سلسلے سے ان کا تعلق تھا، پیر فیض محمد قندھاری رحمۃ اللہ علیہ۔ تاندلہ منڈی میں ایک بہت بڑا آستانہ ہے جو بڑی عظیم ہستی، بس میں اتنا تعارف میرے لیے کافی ہے کہ میرے استاد محترم کو 14 مرتبہ حضرت ابو بکر صدیق کی زیارت نصیب ہوئی تھی۔ یہ اللہ کا خاص کرم ہے کہ میرے پیر بھی اور میرے استاد بھی بڑے کامل ہیں۔ دیگر علماء کرام اور صاحبزادہ اور میرے ویر بھائی محمد سعید صاحب، تقریباً یہ 9-10 مہینے سے ہی یہ پروسیس چل رہا تھا اس ٹائم کا۔ میں مدینہ شریف تھا کچھ عرصہ پہلے، تو انہوں نے ادھر بھی مجھے یاد کروایا کہ حضور میرا ٹائم یاد ہے۔ میں نے کہا انشاءاللہ لکھا ہوا ہے، انشاءاللہ زندگی رہی تو انشاءاللہ ہم سلام کرنے کے لیے آئیں گے۔ تو اللہ نے وعدہ پورا کرنے کی توفیق بخشی۔ ان کے بیٹے علی رضا نقش بندی صاحب، اللہ پاک اس کی زندگی دراز فرمائے۔ ایک صاحب زیادہ ہے،
ایک محمد یار ماشاءاللہ پیر صاحب کی نسبت سے رکھا، اللہ برکتیں عطا فرمائے۔ آپ اور میں سب حضور کے ذکر کے لیے حاضر ہیں۔ اللہ پاک میرے ویر سعید صاحب کے بیوی بچے جن کی محبت خلوص، اور مجھے بتا رہے تھے کہ ہم آپ کا کوئی جمعے کا بیان ایسا نہیں ہے جو ہم نہ سنتے ہوں، ہم سارے جی بیٹھ کر، میاں بیوی بچے سارے بیٹھ کر ہم آپ کا بیان، تیسرے دن اگر نہیں آتا تو یہ مجھے فون کرتے تھے کہ آپ کا بیان ابھی تک نہیں نیٹ پہ پہنچا، کیا وجہ بن سکتی ہے، کیوں رکاوٹ بن گئی، نیٹ کمزور ہو گیا ہے، کیا وجہ بن گئی، کوئی حالات ملکی خراب ہو گئے۔ ایسے جذبات کے ساتھ یہ مجھے فون کرتے تھے کہ آپ کا بیان نہیں پہنچا۔ ان کی محبتوں کو سلام۔ اللہ جو کرسیوں پہ بیٹھے ہیں، جو میرے بچے، میرے بزرگ، میرے بھائی تشریف لے آئے، علماء کرام کے سمیت، اللہ سب کی حاضری قبول فرمائے۔ تو یہ گرد و نواح میں بھی جہاں کوئی میرا بیان ہوتا ہے تو یہ چلے جاتے ہیں۔ ان کے ساتھ ایک ساتھی تھے تنبولی میں، میں 27ویں کی رات یہاں میرا بیان تھا اور بعد میں گجرانوالہ میں تشریف لے گیا۔ اللہ نے موقع بخشا آپ کی زیارت کے لیے، اور انہوں نے میرا ایک بیان سنا ہے سیال کوٹ میں، اور انہوں نے کہا کہ جیسے ادھر آپ نے بیان کیا اور کتب کے حوالے دیے ہیں، میرے شیخ کامل کے سامنے آپ نے وہی بیان کرنا ہے۔ تو ان کی خلوص اور محبت ہے، ورنہ یہ ماحول وہ ایسا نہیں ہے۔ یہ ہر چیزیں جو ہوتی ہیں نا، ہم چہرہ شناس ہوتے ہیں اور ہمیں پتہ ہوتا ہے بیان کے لیے۔ اب اس ماحول کے لیے یہاں پہ 3-4 بندے ہوں گے جو میرے بیان کو سنیں گے۔ ہر ٹائم ہر چیز کا کوئی وقت ہوتا ہے، کوئی گھڑیاں ہوتی ہیں۔ ہم تقریر روز کرتے ہیں، پنجابی کیوں مت انجسان ہوئے گا کرنے روزاں پر ہندی کدی کدی گئے، ہاں کرنے روز ہی تقریراں ہندی کدی کدی گئے، سنتے لوگ روز ہی نے پر سندا کدی کدی ہے، کوئی وقت ہوں ہے، کوئی گھڑی ہوں ہے جی۔ تو میں انشاءاللہ کوشش کروں گا پنجابی ٹھیک رہے گی تو انہوں سمجھ سارن ٹھیک آتی رہے گی۔ پنجابی چالی صاحب ٹھیک ہے کیوں پیر جی تو جی میں تسی مناسب سمجھو، میں انشاءاللہ العزیز 5-6 زبانہ میں گفتگو کر سکنا، اللہ دا فضل ہے میرے تے رب دا خاص احسان ہے۔ کوئی پشتو سمجھن آنا ہے تو میں الحمدللہ بڑی سونی پشتو میں تقریر تو سنا سکنا، جے کوئی سریکی سنے تو میں سریکی بھی سنا لینا، جو کوئی انگلش دا شوق رکھے تو دے چی ماڑے موٹے میں لفظاں چ انشاءاللہ حضور دا ذکر کر سکنا۔ اردو پنجابی تو پھر اگے ساڑی محاورے چ انشاءاللہ العزیز، بس میں ایسی گفتگو کرانگا جڑی تواڈے من وچ بھا کے دل کملی والے دی صداواں چ گونج اٹھے، پھر پتہ چلے کہ حضور دے غلام بیٹھے۔ بس مقبوضہ کشمیر اور فلسطین، آؤ جی بسم اللہ۔ علامہ ناصر صاحب میرے ویر اظہر صاحب آئے تشریف لائے، ماشاءاللہ ماشاءاللہ۔ علامہ ناصر صاحب نے ساڈے قاری ناصر ہن تے پہچان ہی نہیں ہو رہی جناب، ایڈے سونے ہو گئے نے ماشاءاللہ ماشاءاللہ۔ اگے تشریف لائے ہو، وہ کریمی صاحب بھی آ گئے نے ماشاءاللہ ماشاءاللہ۔ یہ 10 منٹ پہلے ہوندے نے میرے خطبہ شروع ہونے تو پہلے، تے کریمی صاحب کو 2 گلاں سنو، آ جاؤ تشریف لائے ہو، ایک دوجے دے اوتے بیٹھ جاؤ، جگہ اینی کوئی ہے جتے جتے ملدی جگہ بیٹھ جاؤ۔ میں آکھیا سی، میں کہا تھوڑی جی جگہ کھلی ہے نا، میں دسیا میری خواہش ہے کہ میں اپنے گھر دے وچ محفل کرنی ہے تھوڑی، تساں تشریف لانی۔ بہرحال اسی آ گئے ہاں، میں اللہ دا قرآن پڑھیا ہے، اور قرآن دا وہ حصہ پڑھیا ہے جدے وچ رب نے اپنے ماہی دی تعریف فرمائی ہے، اپنے محبوب دی تعریف۔ حضر بچہ آ جاؤ بسم اللہ تشریف لائے، اللہ تہاڈیاں مشکلاں آسان فرمائے۔ محمد عارف کریمی صاحب جو کہ پاکستان دے عظیم نقیباں میں شامل نے اور بڑا آسان انداز نال گفتگو فرماندے نے ماشاءاللہ، پیچھے بیٹھ گئے نے۔ اچھا کریمی صاحب اگے جگہ آئے تھے، آ جاؤ تھوڑی جی تھے جگہ بنا لی نے، آ جاؤ بیٹھ کے، آ جاؤ بسم اللہ آ جاؤ۔ تو بڑی خوش قسمتی جڑیاں کڑیاں حضور دے ذکر وچ گزر جان۔ میرا اللہ اعلان فرماندا ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ، فرمایا اگر اپنے نفساں تے ظلم کر لو، جاناں تے ظلم کر لو، یا اللہ پھر توبہ دا ارادہ بن جائے تے کیڑے بوئے تے جائیے؟ فرمایا پھر ایک کوئی بوئے میرے یار دا، پھر میرے محبوب دا در ہے، پھر میرے محبوب دے در تے آ جاؤ۔ یا اللہ اتھے کیوں جائیے؟ تیرے کار نہ جائیے؟ فرمایا نہیں، میرے کوڑاں میں معافی نہ دیواں اور بوئا کوئی نہیں، اور دروازہ کوئی نہیں، پر جدوں میرے یار دی بارگاہ چاہیں گا نا، پھر تیرے ال نہیں ویکھنا، اسا یار دی یاری وال ویکھ کے بیڑا پار کر دے گا۔ بھئی ہر بندے دا وسیلہ ہے، ہر بندے دا کوئی نہ کوئی توکل ہے، اپنے یار دی نگری تے وسن والے اپنے یار دی تعریف کر دیں۔ اللہ نے کائنات بنائیے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی خاطر، خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا، فرمایا انسان میں نے تیری موت اور زندگی کی تخلیق کی ہے لیبلوکم ایکم احسن عملا، تیرے عملوں کا پتہ چل جائے، جانچ ہو جائے کس طرح زندگی گزارتا ہے۔ شراب اور دودھ دونوں سامنے رکھ دیے، دودھ پینے سے آپ کو گناہ نہیں ملے گا، شراب پینے سے گناہ ملے
ملے گا. زنا اور حلال بیوی دونوں رکھ دیے ہیں. زنا سے تم دوزخ کی حقدار بنو گے, گناہ لکھا جائے گا. اپنی بیوی سے تم محبت کرو گے, پیار کرو گے, فرشتے قلم نہیں روکتے, نیکیاں لکھتے ہیں. اگر کسی کی بیٹی کا حیا کرے گا تیری بیٹی کا حیا ہوگا, کسی کی بہن کی عزت کرے گا تیری بہن کی عزت ہوگی. حضرت مولا حسن کا پیغام ہے. مولا امام حسن مولا علی کے بڑے بیٹے فرماتے ہیں جس نے کسی بیٹی کی زیادتی کی, کسی کی عزت لیلام کی, اس وقت تک مرے گا نہیں جب تک اپنی بیٹی کی عزت لیلام ہوتے نہ دیکھ لے. اس وقت تک نہیں مرے گا جب تک اپنی بیٹی یا اپنی بہن کی عزت کو لیلام ہوتے نہ دیکھ لے. اس لیے اپنی بیٹیوں کی عزت کرو. بازار میں جاتی ہوئی بیٹی کو دیکھ کر نظر نیچی کر لو. آج کسی کی بیٹی کی عزت کرے گا, کل تیری بیٹی بازار سے گزرے گی, رب ان کو نظروں کو جھکا دے گا, تیری بیٹی کی عزت ہوگی. اس واسطے میرے بچیوں نوجوانوں, حالات بڑے کٹھن جا رہے ہیں, بڑا وقت کٹھن جا رہے ہیں. فلسطین دے اتے جڑا ظلم ہو رہا ہے, چھوٹے چھوٹے بچے, آج ماں نو ایک گھنٹہ بچہ نظر نہ آوے, پتہ لگے بازار وچ کھیڈن گیا تے آیا نہیں, تے پتہ لگے بازار بھی نہیں ملیا, ہن گلی چ ویکھیا نہیں, تے ماں تڑپ جاندی ہے. تے جنہ ماواں دے تین بچے لاشاں دے تھلے ڈھیر لگے پین, تے دفن کرن واسطے کوئی کئی بھی کوئی نہیں, کوئی گدیلا بھی کوئی نہیں, کوئی ٹویا کڈن واسطے کوئی چیز بھی کوئی نہیں, تے ماما لاشاں لے کے بیٹھیاں نے. کدوں آوے گا عمر بن خطاب, کدوں آوے گا صلاح الدین ایوبی, کدوں آئے گا غزنوی دا بادشاہ. وہ پکار رہی ہیں ماواں, کتھے رہ گئے مسلمان دے حکمران, عرب مالک سو گئے. آج کل دی گل ہے, ایک بچی نے فلسطین دا لباس اوڑیا سی, برقع پایا سی, او جڑی انہاں دے کپڑا ادھر مشہور ہے, اور رومال پایا سی, تے انہوں خانہ کعبے وچ اندر آن تو پیر جی روک دیتا گیا کہ اے کپڑا تو پایا ہے, اے اتھے پا کے اندر آن دی اجازت نہیں ہے. یہ عبادت دا گھر ہے, اللہ دا گھر ہے, عبادت دی جگہ, سیاست دی جگہ نہیں. یعنی اس نقاب نو بھی عرب ممالک نے پسند نہیں کیتا, سعودی عرب نے, جتھے بچی پردہ پا کے, نقاب پا کے, فلسطین دا پردہ پا کے گئی ہے. اس وقت ہی حسین دے نانے دے ذکر دا بلند پرچار ہونا ہے جدوں اسی مسلمان ایک ہو کے تے اسرائیل دے ٹکڑے کرن واسطے تیار ہو جاواں گے. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محبت جس دل وچ ہوئے گی, انشاءاللہ اس نے اللہ دنیا تے عزت عطا فرمائے گا. آؤ میرا بھائی گل شروع کریے. میرے مالک دا اعلان ہے, وَلَوْ أَنَّهُمْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا. اللہ دا اعلان ہے, جدوں اپنے نفساں تے ظلم کر لو, جاناں تے ظلم کر لو, ڈھیر گناہ کر لو, پھر میرے یار دی نگری تے آ جاؤ, پھر میرے کملی والے دی بارگاہ چ آ جاؤ. یا اللہ اتھے جا کے کی ملے گا میرے کملی والے, پھر دی ونڈ کڈی, فرمایا جڑا میری قبر دی زیارت کرے گا, من زار قبری وجبت لہو شفاعتی, جن نے ایک باری میری قبر دی زیارت کی تھی او دے تے میری شفاعت واجب ہو جائے گی. جڑا ایک باری کملی والے دی زیارت قبر مبارک دی کرے او دے تے شفاعت واجب ہو جاندی ہے. تے کڈے بختانے ابو بکر تے عمر جڑے کملی والے دے نال محمد عربی دے روزے وچ آرام پہ کر دے. او ہستیاں کڑیاں اللہ نے, او ہستیاں کڑیاں اللہ نے میرے کملی والے دی مرضی ہے. کدی حسن تے حسین نو کندیاں تے بٹھا کے مدینے دی گلی وچ سیر کرائے, کدی ابو بکر صدیق دے کندیاں تے خود بیٹھ کے مدینے دی گلیاں, مکے دی گلیاں چوں نکل کے غار ول سفر کرے. میرا تے ایمان ہے وے, در والیاں دی غلامی بھی کافی ہے, گھر والیاں دی غلامی بھی کافی ہے. اگر در والیاں دی غلامی ہوئے تے گھر والیاں دی نفرت ہوئے, بندہ تاں وی کامل ایمان والا نہیں ہے, بندہ ہوئی کامیاب ہوئے گا. سنیو اپنے بختاں تے ناز کریا کر, تینو اللہ ولیاں دا بھی غلام بنایا ہے, تینو اللہ نبی دی آل دا بھی غلام بنایا ہے, اللہ نے تینو صحابہ دا بھی غلام بنایا ہے. بلکہ میں تے آکھاں گا نبی کا گھرانہ بڑی شان والا. چپ کر کے نہیں بہنا, ذرا وجہ دے چاہ کے محبت نال عشق نال بولنے. نبی کا گھرانہ, ہاتھ لڑا کے کہہ لو, بڑی شان والا ہے یہ آستانہ, بڑی شان والا. خدا کی قسم کھا کے کہتا ہوں یارو, ہے زینب کا نانا, ہے زینب کا نانا. پیر جی میں تو آگے قدمہ کے ہاتھ لگ کے اگلا جملہ سیالوی صاحب دین لگا.
साढ़िया शहरां नूं होश नहीं रही, सिर्फ वेखिया जिस पासे सानू पैसा मिल रहा उस पासे जा रहे हैं। साड़ियां नकाबतां दे अंदर सहाबा दा जिक्र छुपा दिता गया। नात खाना नो नबी पाक दे सहाबा दे जिक्र तो एलर्जी हो गई। खतीब आए, रंग वेख के पैसे दे पीछे चले गए, हकीकत तो पर्दा उठ गया। उस पासे ना आए जिथे नबी दी आल भी राजी होवे, नबी दे यार भी राजी होवन। अज पीर मुहम्मद यार सालक दे हत्थां विच हथ देवे। सईद मुजद्दिदी कोलों मैं पूछा वीर जी दसो किन्ना सुकून मिलया पीर बूवे ते आए। याद ने सदीकी साहब मेरे मुकद्दर जाग गए, मैं पीर दे हाथ विच हाथ दिता है। अल्लामा हाफिज यूसुफ सियालवी साहब बैठे इन हजूर नसीर मिल्लत ताजदार गोलड़ा पीर सैयद नसीरुद्दीन नसीर दी भी जियारत कीती हुई है, यकीनन कामिल जियारत कीती है। ख्वाजा कमरुद्दीन सियालवी सियाल दे लाड़े दे हत्थां च हाथ दिते ने। अल हाफिज अल हदीस आशिक रसूल दे हत्थां च हाथ दिते। इन्हां ने इस गल दा मान है कि मेरा पीर बड़ा कामिल है। मैं पूछा की करेगा तेरा पीर, आखणगे कब्र च भी लाज रखेगा, हशर च भी लाज रखेगा। मैं क्या आज 1400 साल गुजरन तो बाद अज जेड़ा पीर दे हाथ छत देवे वो आंदा मेरा बेड़ा पार हो गया है। तो जिन्ना मुहम्मद अरबी दे हत्थां विच हाथ दिते वो सदीक के दी शान वाला है, उमर के दी शान वाला है, घराना के डायाला है। एवें नहीं बाबा आजम चिश्ती लाहौरी दादा दे कदमां च सवण वाला बोलिया, एवें नहीं वजह दे चाया दा चारे यार नबी दे हिन आला कोई दिसे ना चारा वर्गा, ना कोई होया ना कोई होसी इन्ना जान ने सारा वर्गा, ना इस धरती पैदा कीता इन्ना चौवा यारा वर्गा। आदम शान सिद्दीक की दसा हिको यार हजार, आदम शान सिद्दीक की दसा हिको यार हजारा वर्गा। आओ मेरा वीर हुण जुमले समात करो। मैं जेड़े शेर पढ़े दा तर्जमा मैं कुरान चो दसा। नबी का घराना बड़ी शान वाला, आस्ताना बड़ी शान वाला, खुदा की कसम खा के कहता हूँ यारो है ज़ैनब का नाना। करीमी साहब तुहाडे वास्ते जुमले ने, इन्हां पिक कर लो, दिल दी तख्ती ते लिख के ले जाओ। तुहाडा सुनहरा दौर गुजरिया जदों तुसां नबी पाक दा जिक्र करदे रहे हो, हुण भी करदे हो, पर प्रोफेशनल किस्म दा नहीं, सुच्चे लफ्ज़ां नाल हजूर दा जिक्र करदे हो। तुहाडा आज तो 15-16 साल पहले ऐसा नाम सुने है। अच्छा वक्त तुसां गुजारिया नबी दे स्टेज ते, अल्लाह और रिश्ता देवे। मैं पढ़िया है ज़ैनब का नाना बड़ी शान वाला, ये शायर ने लिखिया सईद भाई। मैं दसन लगा एक ज़ैनब पाक होवे जड़ी इमाम हुसैन दी मशीरा है, एक सिर्फ उससे ज़ैनब दा जिक्र शायर ने कीता है। मैं उस सैयदा ज़ैनब पाक दा जिक्र करा जड़ी मेरे नबी दी बड़ी बेटी है। नबी दियां 4 धियां ने, मेरा पैगाम नहीं है, रब दा कुरान ऐलान पिया करदा है। तर्जमा भी मेरा नहीं है, अहले सुन्नत दा नहीं है, ये तर्जमा लिखण वाला अहले तशय्युद दा एक बहुत बड़ा ज़ाकिर है। सैयद नजमुल हसन शाह करारवी भी दी ताईद कीती है। आगा निसार अहमद करबलाई भी इन्होंने तस्दीक कीती है। मकबूल अहमद देलवी ने लिखिया है, ओए सुनियो अपने बख्तां ते नाज करया करो, तुहानू अल्लाह ने ओ अकीदा अता फरमाया है। ओ किताबां गैरां लिखियां ने, अकीदा अहले सुन्नत दा सच्चा साबित हो गया। तर्जमे गैरा कीते ने, तर्जमा अहले सुन्नत दा नहीं है। बेलियां ने तर्जमा कीता है जेड़ा नबी दी बेटियां दे कायल नहीं है, ज़बानी कर देन। आओ रब दा कुरान पढ़ो। हाफिज बिलाल साहब तुसां तर्जमा पढ़ के इन्हां दसना है, मैं भी दसांगा, तुसां भी दसना है। ए अल्लाह दा ऐलान है, सूरत अज़ाब आयत नंबर 59 है। ये तर्जमा मेरा नहीं है, बार बार मैं वाज़िया कर रहा हूं सईद भाई, ये तर्जमा भी उन्हां दा है जेड़े नबी दियां धियां को नहीं मनदे। अल्लाह दा ऐलान है, या अय्युहल नबिय्यु कुल्ली अज़वाजिका व बनातिका व निसाइल मोमिनीन व निसाइल मोमिनीन युदनीना अलैहिन्ना मिन जलाबिब। मेरी भोली कौम, शेरां ते नचण वाली कौम,
رب دا قرآن سن کے سناٹا چھا گیا ہے. سبحان اللہ آکھی کرو جدوں رب دا کوئی قرآن پڑھدا ہوئے, کوئی حق بیان کردا ہوئے. میں تے آنا انہاں مینوں انج دا موضوع دتا کرو, میرے تے بڑا کرم ہے رب دا. میں تے آپریشن ماسٹر ہوں انہاں لوکاں دا جڑے صحابہ دے بارے کتے دی طرح بھونک دین, جڑے اما عائشہ صدیقہ نو کتے دی طرح بھونک دین. او جس بی بی دا نکاح نبی نال ہو جاوے سارے مومناں دی ماں بن جاندی. 11 بیویاں ہیں میرے نبی پاک دیاں, 11 وچوں ایک دا بھی بندہ انکار کرے دارا اسلام تو خارج ہو ویندا ہے. سنیا اپنے بختاں تے ناز کیتا کر, اللہ نے تینوں نبی دے در والیاں دا بھی نوکر بنایا ہے, گھر والیاں دا بھی نوکر بنایا ہے. النبی اولا بالمؤمنین, اس سے سورہ عذاب دی آیت نمبر 4-5 پڑھدا پیاں. النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. اے سونے نبی غیب دی خبران دے من والے اعلان کر دے, جڑی عورت دا نکاح نبی نال ہو جاوے سارے مومناں دی ماں بن جاندی ہے. جڑی بی بی دا نکاح نبی نال ہو جائے وہ سارے مومناں دی ماں بن جاندی ہے. ایتھے یہ بھی پتہ لگ گیا حضرت عمر دی بیٹی حضرت حفصہ مومناں دی ماں ہے. حضرت حفصہ نبی پاک دی بیوی ہے, حرمت والی بی بی بن گئی, جنہاں نو میرے نبی دا زواجی رشتہ مل گیا. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کرم نوازی ہو گئی. عورتاں لکھاں زمانے تھے کروڑاں زمانے تھے ہون گیاں, پر ایڈی بختالی بی بی اور کوئی نہیں جڑی نبی دے نکاح وچ آ گئی ہے. ہن ذرا مل کے کلیجہ ٹھار تے میرے نال پڑھ لا, جڑا اگے نہیں پڑھ سکیا میرے نال مل کے پڑھے. نبی کا گھرانہ, صرف بچے پڑھ رہے ہیں, وڈیاں نو کی پریشانی ہے, سارے مل کے پڑھ اپنے مقدر جگا لو. نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ, بڑی شان والا. خدا کی قسم کھا کے کیا کہتا ہوں یارو ہے زینب کا نانا. پھر اگے میں پڑھنا پیا ہے زینب کا بابا. اب سامنے ہونا کیا ہے زینب کا بابا. اب جی میں پڑھے آئے اے ویکھو 4 چفیرے میرے پاسے, سجے پاسے بھی میرے پاس حافظ قرآن بیٹھل, کھبے پاسے بھی میرے دل دی دھڑکن سیال دا لاڑے دا رنگیا ہویا بیٹھا ہے. اے بھی حافظ ہیں, اے بھی حافظ ہیں, استاد الحفاظ ہیں, اے بھی حفظ مدرس ہیں. ایک قرآن سمجھ رہے ہیں, تساں بھی عاشق کو سمجھو. النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. اس گل دی دلیل بنی پئی ہے قرآن دی نص نال وہ بندہ مومن نہیں رہندا جڑا اما عائشہ صدیقہ نو بکواس کردا ہوئے, جڑا حضرت ام حفصہ نو جواب کردا ہوئے, جڑا حضرت ام خبیبہ نو حضرت حفصہ نو بکواس کردا ہوئے. نبی دیاں 11 بیویاں ہیں, ساڈے دلاں دیاں دھڑکناں ہیں, ساڈیاں ماواں ہیں. اسی نبی دیاں 11 بیویاں دے بھی محبت دل وچ رکھنے ہاں. اسی نبی پاک دی 4 بیٹیاں دا بھی حیا کرنے ہاں. میں اپنے کولوں گل کراں مجرم بن جانا, میں اللہ دے قرآن چو تانوں دستا جاواں. او میرے بھولے سنی بھائیو, اپنے ایمان مضبوط رکھیا کرو, زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے مک جانی ہے. میں اللہ دا قرآن پڑھدا بیٹھا, سورۃ احزاب دی آیت نمبر 59 پڑھیے. اللہ دا قرآن یا ایھا النبی قل لازواجک, اے نبی غیب کی خبریں دینے والے اعلان کر دیجئے اپنی ساری بیویوں کو, و بناتک, اپنی بیٹیوں کو. اگر بیٹی ایک کائی تے چاچے اُرا ایک کیوں نہ لکھی. اور قرآن دا ترجمہ سجنا لکھی آیا ہے, عقیدہ اہل سنت دا سچا ثابت. امینی میرے پیرے بوار فند سلطان نے قلم اٹھائی, سید بھائی تے آکھیا نال کو سنگی یارو سنگ نہ کریے, تے کل نو لاج نہ لائے. تمہیں کدی تربوز نہیں چھین لے, پاویں توڑ مکے لے جائے. سپاں دے پتر کدی مت نہیں چھین لے, پاویں چوڑیاں دودھ
پیوائے کوڑے کھو مٹھے گندے لئی میرا سونا حضرت باہو پاویں سہ منا کھن پائے عادت پئی ہوئی ہے دوئے پاسوں ڈیگاں اجاڑن دی، جنہاں نو عادت پئی ہوئی ہے دوئے پاسوں بریانی کھان دی، انہاں نو یہ جی گل وی چپ جاندی ہے۔ اللہ جاندا ہے سچے سنیو اپنے بختاں تے ناز کریا کرو۔ حضور قبلہ تھوڑے پیر و مرشد آفت جی، حضور قمر ملت عاشق رسول گدائے در بطول مولا علی دا پتر ایک کملی والے دے غلام سچے گنا حضور خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ دا لکھی آیا جملہ ہے۔ آپ فرماندے نے پیاس لگی ہوئے بندہ پانی دی وجہ نال تڑپدا پیا ہوئے دودھ دی سبیل تھی اپڑے شربت دی سبیل تھی اپڑے اگر پتہ لگ جائے ظفر بھائی کہ بندہ پانی پلان والا سبیل لاون والا صحابہ دا گستاخ ہے تے میرے قمر سائیں فرماندے خواجہ قمر الدین سیالوی سیال دا لاڑا فرماندے اتھو پانی نہ پیوی تسا مر جاوی تیرے تے رب بھی راضی ہو سی رب دا رسول بھی راضی ہو سی۔ حضرات میں اگر اے دے گی چو ایک ایک چوڑ دے کے اگاں جا رہے ہیں ایک ایک چوڑ چکھا کے اگاں جا رہے ہیں دے گجے باقی دے ایک قرآن پاک چو دلیلہ دے نا تھوڑے اہل سنت ہون دے ثبوت دے وہاں اللہ دی قسم قرآن پاک ہے ہی سنیاں دیاں تعریفاں ہاں جی اے ہن میں جڑی گل اگلی دسنی ہے تھوڑے کلیجے ٹھر جانے پیر جی بھی کتاب اے 14 ستارے اے بھی کتاب انہاں دی اے دے وچوں دسوں میں تسی سچے ہو سنی تسی سچے ہو اے دے وچوں دسن لگے جی اے صرف ایک چول دے جاواں تاں ٹر دے جائیے پریشان تے نہیں بیٹھے تساں اک پہ سن دے ہو اک سن دیاں کئیاں نوں الرجی ہوندی ہے کدے ایتھے خارش ہو گئی کدی گوڈے تے ہو گئی کدی کتے ہو گئی کدی کتے ہو گئی او کیونکہ کسے دا چاچا بیلی اس پاسے تے کسے دا بابا تے کوئی آپ اس پاسوں ایں اودو سوٹا لا ہوندا تے کوئی پیالہ بوٹی دا پیا ہوندا ادھر یہ چھیاں تے عام لبدیاں نا تے اس پاسے وضو تے نماز لبدی قرآن لبدا ہے ہاں اے سچا پاسا ساڈیاں محفلاں وچ بو نہیں ہوندی بدبو نہیں ہوندی کیونکہ اکثر لوگ خوشبو لا کے چرس تو پاک ہوندے بوٹی تو پاک ہوندے اتنے خوشبوئیں لا کے وضو کر کے بیندے تے اس پاس سے جاؤ تو بدبو ہی نہیں جاندی تو جانی بھی نہیں کیونکہ بد دعائی سیدہ زینب بجدی دے گئی یعنی قیامت تک کہ انجی رہنی بابے مجددی جان دیں لو جی اب ایکھو ایتھے ہاتھ رکھیا تو ورکہ بابے جعفر صادق علیہ السلام دا این چیپٹر ویکھ رہے ہو یہ اس ہستی دا ہے جدی ماں ابو بکر صدیق دی پوتری ہے اے میں تو انہوں نے نکھیڑا کر دینا جلالی صاحب بڑا چوٹی دا میں والا دینے لگا بیٹھے ہو تسی ایتھے حاضر ہو اے جس بابے دا میں نام لین لگا نا حضرت امام جعفر صادق اے امام جعفر صادق کیمرے والے بیٹھے ادھر میرے حال رکھو انہاں نہ چھڑو کئی وے ستے نہیں جگایا نہ نیند خراب ہوندی اے قبلہ بڑے بازوق ہو کے دوست سن رہے ہیں اے میں جی ان باب نمبر 8 سعید بھائی پڑھ کے تو بس یہی میں والا دینا باقی میں ٹھاپ دینے پھر تو انہوں اور گلہ سنانیاں اے دو موتی بڑے اگو پھر کدی صحیح جی اے لائن نمبر میں 6ویں پڑھن لگا 1 2 3 4 5 6 اے 6ویں لائن پڑھن لگا انہوں لکھن والا رائٹر پتہ کون ہے سید نجم الحسن شاہ قراروی اہل تشیع لکھی ہونا ہے عقیدہ اہل سنت دا وچ سچا لکھیا جی سمجھ آ رہی ہے اب آپ نو جڑے پیچھے بیٹھے میرے بچے ہاتھ کھڑا کر کے آکھو سبحان اللہ سعید بھائی کیڈی رونق لگ گئی تیری چھت چھوٹی رہ گئی حضور دے غلام بد گئے لیکن ایسی چھت وچ برکت پئی ہے بھاویں 100 اور آگے سما جان گے انشاءاللہ العزیز ہے بابے بیٹھے نے انشاءاللہ آپ پہ عرش سدھی ہوتی جانی اور چگڑ دی چگڑا تواڈے تے گجرات دے کسے پنڈ وچ رہندا ہے مرزا جلمی ہاں جی ایک وڈا مرزا کانا مر گیا اے نکا مرزا جم پیا
ہیں ساڈے بابیاں نو ویکھیو ویکھیاں سکون آندا ہے، اس خبیث نو ویکھیاں الٹیاں ہوندیاں او مرزا جیلمی نو او کمینہ اگلے دن پتہ کی کہہ رہا ہے، او دا کلپ پہ گایا ہے، آندا ہے غوث الاعظم کی بات کرتے ہیں، غوث الاعظم کو سننے والے 50,000 70,000 لوگ ہوتے تھے اور مجھے 2-2 لاکھ سنتے ہیں، وہ اوپر ہیں کہ میں اوپر ہوں، مجھے لوگ زیادہ فالو کر دے اس کو، او میں کیا کمینے ان دی محفل تے رب دا نور وسدا سی، او یہودی تے محفل وچ بہن والے حضور دے عشق چنج پروان چڑھ دے سن، 70 جنازے بھی اٹھ جاندے سن، انج قلب پھٹ جاندے سن، جگر پھٹ جاندے سن غوث الاعظم دی کچہری وچ بہن والے نبی دی عاشقاں دی، ہاں جی او کمینہ کدی داتا لجویری نو کتے دی طرح بھونک پیا، کدی اما عائشہ صدیقہ نو کتے دی طرح بھونک پیا، کدی حضور سلطان بہو رحمۃ اللہ علیہ نو کتے دی طرح بھونک پیا، پھر ساڈے جوان آکھن گے میری اما بھی غلط ہو سکتی، میرا ابا بھی غلط ہو سکتا، مرزا جیلمی سچا ہے، میں کہ جویں دا تیری پرورش ہوئی ہے اس حساب نال ہی تیرا لائق بندا حق تو انہوں فالو کریں، او جڑا دن رات تیرا ماں پیو تیری خدمت کر رہے ہو غلط ہو گئے، جڑے محمد مصطفیٰ تے جان واردے نہ انگوٹھے چم کے آندے نے فدا قبی و امی یا رسول اللہ، آج جو تیرے ماں پیو تے تیرا پیر غلط ہو گیا تے مرزا جیلمی سچا ہو گیا، ایک کمینہ کل نو تانوں پتہ لگنا جوانو جڑے نو فالو کر دیو تے جڑے نو ویکھ دیو، اوے نبی دی عاشقاں نو ویکھو، اوے تواڈے گجرانے دے 4 چفیرے، اوے ایک ثاقب رضا مصطفی بابا سنن والا ہے، دوجا پیر اجمل قادری سنن والا ہے، نبی دی عاشقاں نو سنیا کرو، اوے طارق جمیل نو لوکی سننا چھڈ کے نے جدوں دا بابا ثاقب رضا مصطفیٰ مدانے چاہیا پیر اجمل قادری کئی عاشق بن گئے، بلے بلے جیوندے رہو، بڑی قیمتی کتاب ہے، بڑی نایاب کتاباں میرے کول، بڑے اوکھے ویندے پے نہ دی حالت بڑی اوکھیاں میرے کول اپنیاں تے بڑے محنت نال میرے کول پہنچ گئے تے بڑا ٹل لگا ہے میرا، ایک کتاب ہے 5-700 اوتے لکھے آیا، لیکن میرا اتنا ٹل پہ لگدا ہے نہ تے کی ملدیاں نہیں سانو، ہاں جی میں 80 ہزار روپیہ کی کتاب تے خرچ چھڑنا، لکھ روپیہ ایک سیٹ تے خرچ چھڑنا ہے 15-16 ہزار دا، او لین تے سانو نہیں ملدا، سانو بڑا اوکھا ملدا ہے کیونکہ انہاں دے وچ حقائق نے سچ نے، وہ ساڈے ورگے فقیر لوگاں تک رکھ دیندے نے باہر رکھ، اسی دس دیندے بھئی دے وچ لکھیا ہے اے گل جی۔ آو حضرات امام جعفر صادق علیہ السلام کون نے؟ طریقت دا 6واں امام، طریقت دا 6واں امام، میں شجرہ پڑھن لگا امام جعفر صادق علیہ السلام دا رضی اللہ کو تعالیٰ عنہ، آپ دے والد گرامی امام محمد باقر دے والد گرامی حضرت امام سجاد علی اوست امام زین العابدین جڑے کربلا جو زندہ امام حسین دے بیٹے واپس آئے، اے امام حسین دے بیٹے دا نا حضرت امام زین العابدین دے ابے دا نا حضرت امام حسین بادشاہ رضی اللہ تعالیٰ عنہ، امام حسین دے ابے دا نا جگ جاندہ دنیا سے ہڑ دیئے جدا نا پیر علی، سنیاں دا پیر علی، نبی دا ویر علی، علی علی کو تیرے دکھ مک جان گے، علی علی کو تیرے دکھ مک جان گے، غم دے پگاڑ تھوں ڈیرا پٹ جان گے، علی علی کو تیرے دکھ مک جان گے، علی علی کو کون علی تاجدار صداقت ابو بکر صدیق نے دسے آئے، النظر الى وجہ علی عبادہ، الذکر علی عبادہ، علی دا مکھڑا ویکھنا بھی عبادت ہے، علی دا چہرہ تکنا بھی عبادت ہے، دسن والا کون ہے؟ کریمی صاحب تاجدار صداقت ابو بکر صدیق علی دی تعریف کر کے دس رہنے، علی میرے نال پیار کر دے، میں صدیق علی نال پیار کر لاواں، پھر میں نو آکھنا پے گا بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا۔ اظہر بھائی بڑا ہی پیارا شعر ہے، میں کدی کدی بازوق ہو کے خود بھی پڑھدا ہوں تے لطف اندوز ہونا، بن یار نبی دیاں یاراں دا، شک ہووی تاں چل مدینے او ویکھ لے جوڑ مزاراں دا، بن یار۔ یہ جڑی ہے نا گجرانے دی سرزمین، اسی نو گجرانے چاہیے نا، یہ سر نالی نانو غرض ہے، انجھے سارے پکے سننی، کوئی روڑا ہی نہیں، انہاں کے سر نال اسی اکھ بند کر کے سر نال شیر 37-38 اٹھتے پڑھ چھڑیے، انہاں کنا سید مجدی بائت کی ایڈا وڈا ڈاڈا خطیب صدی ہے جن دی حد ہی کوئی نہیں،
تے پیر صاحب راضی ہو گئے میرے مرید راضی ہو گئے تے سجن سارے راضی ہو گئے تے جو میں انج دیاں کتاباں 5 منٹ اور پڑھیاں تے نہ گھر ٹر جانا بھئی یہ حق بیان کر رہے ہیں حق بیان کرنا اس دور بہت مہنگا ہے بہت اوکھا ہے سانو اس چیز دا پتہ ہے اسی سمجھنے ہاں اے گلاں بیان کرنیاں بڑیاں اوکھیاں نہیں اس وقت ایس کٹھن دور ہے سوشل میڈیا دے دور ہے لیکن میں نا کوثر دا پانی ہے او جند نامے لا مدنی دے ایمی بھی تھے حق بیان ہونا چاہیے حق تو پردہ اٹھانا چاہیے دسنا چاہیے ہر خطیب نو 10-15 منٹ انہاں دا تعارف دینا چاہیے کہ حضور دے یار ابو بکر صدیق بڑی شان والے نے ابو بکر عمر بڑی شان والے ہیں آو حضرات امام جعفر صادق دے والدنا امام محمد باقر امام محمد باقر دے والدنا امام زین العابدین دے ابے دنا حضرت امام حسین دے ابے دنا پیر علی امام حسن حسین اگے 6ویں طریقت دا امام حضرت امام جعفر صادق جی دی ہسٹری پڑھ رہا ہاں اے میں تانوں دادکیاں دا شجرہ پڑھیا جا میرا چیلنج ہی کسے نو آکھ ذاکر نو آکھ سانو شجرہ امام جعفر صادق دا سنا کم جائے گا آکھے گا نہیں تو بے ایمان ہے تو فلانا ایسا نہیں سنا سکتے اے پھر کدی اندر بہ کے سنی کاری وحید صدیقی پیر نصیر دا نوکر تیرے سامنے شجرہ بیان پیا کر دے اما دا شجرہ سن حضرت امام جعفر صادق دی ماں کون ہے حضرت ام فروا دی ابے دا نا جناب قاسم ہے جناب قاسم دی ابے دا نا جناب محمد ہے جناب محمد دی ابے دا نا تاجدار صداقت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سنیوں اپنے بختاں تے ناز کیتا کر ابو بکر صدیق دا او ویڑا ہے جتھے علی دا پتر سیرے بن کے گیا ہے روڑا مکا چھڑیا پیر علی دے پتر نے میرے نانے ابو بکر صدیق لوں کوئی نہ بھونکے جتھے دلہا بن کے علی دا لال جا رہا ہے او گھر بھی بڑے بختاں آڑا ہے جتھے نبی دلہا بن کے جا رہا ہے او صدیق دا گھر بھی بڑے بختاں آڑا ایوی نہیں میرے پیر فرمان دے پیرے بوار فاندے سلطان فرمان دے بے بسم اللہ اسے میں اللہ دا ایوی گینا بھارا نال شفا تو محمد سرور تے چھٹ سی عالم سارا حدوں بے عدا حد رود نبی تے جیندہ ایڈ پسارا میں قربان انہا تھی میرا کامل باہو جنہ ملیا نبی سہارا میرے بھائیو آل رسول اور اصحاب رسول صلی اللہ علیہ وسلم انہاں دی آپس رشتہ داریاں سن انہاں دا آپس پیار سی سانو صرف کلپاں نا جنگ ہی اپڑ دی ہے جڑے کلپ چھوٹے چھوٹے ساڑھے تک اپنے ہوتے صرف جنگ ہی سنائی جاندی ہے ابو بکر ساری عمر تلوار لے کے مولا علی دے پیچھے پہ رہے مولا علی ابو بکر نو ڈھونڈ دے رہے مارن آستے او چلے ہو اللہ دی قسم ممبر سے بیٹھا میں ایران دیاں کتاباں دا مطالعہ کیتا ہے بیروت دیاں کتاباں دا مطالعہ کیتا ہے ہندوستان دیاں ایرانیوں نسل لوگاں جنہاں کتاباں لکھیاں پیر جی انہاں دا مطالعہ کیتا ہے 2 سال حضرت ابو بکر صدیق حضور تو بعد زندہ رہن زاری وجود 2 سال مولا علی جدوں بھی مدینے رہے نے حضرت ابو بکر دے پیچھے کھڑیاں ہو کے نماز ادا کر دے رہے ہیں مولا علی ابو بکر صدیق دی امامت دے قائل سن اور ہے حضرت عمر دے پیچھے حضرت مولا علی شیر خدا نے 10 سال نماز پڑھی صحابہ ثلاثہ دے پیچھے نماز پڑھی اور اس واسطے مولا علی شیر خدا سے پوچھا گیا کہ حضور بتائیں ابو بکر اور عمر کیسے تھے عثمان کیسے لوگ تھے یہ تینوں یار نبی کے کیسے تھے فرمایا انکو یا یعنی القوم الذین بایعوا ابا بکر و عمر و عثمان علی ما بایعوہم علیہ مولا علی شیر خدا اٹھ کر کھڑے ہو گئے نہج البلاغہ میں بات لکھی میرے پاس شاید اس بیگ میں نہیں یہ دوسرے بیگ میں وہ پڑھی ہوگی
اس میں یہی ہے ناج البلاغہ میں لکھا ہے 643 صفحے پہ لکھا ہے، انہی کی کتاب کا ترجمہ انہوں نے کیا ہوا ہے، قبلہ جعفر حسین نے ترجمہ کیا ہے۔ مولا علی فرماتے انہو بے شک یعنی القوم الذین بایعوا ابا بکر و عمر و عثمان علی ما بایعوہم علیہ، جن لوگوں نے ابو بکر عمر عثمان کی بیعت کی تھی، بے شک انہی لوگوں نے میں علی کی بیعت کی ہے، جو ان تینوں کا کچھ نہیں لگتا میں علی کا بھی کچھ نہیں لگتا۔ میرا بھائی اپنے مقدرہ تے ناز کرو تو انہوں اللہ نے اہل سنت و جماعت اچھ پیدا فرمایا تو آڈے تے ابو بکر بھی راضی، عمر بھی راضی، عثمان بھی راضی، علی بھی راضی، علی دے لال بھی راضی، اللہ دے ولی بھی راضی۔ یہ جڑی سنگت ہے نا اللہ دے ولی، اور یاد رکھو وہ بندہ کدی نہیں بھٹکدا جدے سر تے جدی کنڈ تے ولی دا ہاتھ ہوئے، جدے تے پیر دا ہاتھ ہوئے، پر پیر کامل ہوئے، پیر حضور دا غلام ہوئے، اے نہ ہوئے با پیر نو خود چاہ کے خیر نہ لے جا کے نوائیے کرماڑیا اتنے مانے کی پار پیا جوان دا تے ہی لالا بو پی ہوندی پیر ہوئے چہرہ ویکھیں بھی یار یقین جانو سکون آگئے۔ یہ میں خوشامد نہیں، میں ممبر تے بیٹھا، میں خوشامد کدی کسی دی نہیں کیتی، میری جڑا چنگا نہ لگے میں ویکھی کدی نہیں، ادھر دل کردہ بار بار اس اللہ دے ولی دی زیارت کریے۔ اللہ دے کامل ولی انہ دے متعلق رب دا اعلان ہے الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین، فرمایا بعض کی بعض دوستیاں ختم ہو جائیں گی، یارانے ختم ہو جائیں گی، دوستوں کو چھوڑ جائیں گے، الا المتقین، ولی متقی لوگوں کی یاری یہاں بھی کامیاب رہے گی، قبر حشر میں بھی کامیاب رہے گی۔ ماشاءاللہ ماشاءاللہ ہائے ہائے ابابِ رضوی دے شگیرت پہ میں سینہ نہیں ٹھار چھڑے، سبحان اللہ سبحان اللہ۔ چلو الامر فوق الادب، یہ دیچی کو راز ہوئے گا، بہ جاؤ جی میری تھان تھی آ جائے سبحان اللہ بھئی چاس آ گئی ایڈے سونے چہرے بیک حضرت کی اسم شریف آپ دا جمیل احمد قادری، سبحان اللہ بڑا سونا نا ہے، اللہ برکتاں دے وے، پیو بھی بے مثال، اگو دادا بھی بڑا بے مثال آ، پتر بھی بے مثال، اللہ باب خادم رضوی دے بوٹے لائے انشاءاللہ قیامت تک لگے رہے ہیں۔ آج جم دیکھو دیوانیاں دے حال ویک سبحان واہ واہ دیا دیوان کیا جذبے نہیں سبحان اللہ واہ لبیک یا رسول تاجدار ختم نبوت، بڑے پیر بڑے بزرگ بڑے پاکستان جو کے گزرے سارے ہیں بڑی دین دی محنت کیتی، بڑا دین دا کم کیتا ہے، پر واہ بابا خادم رضوی جی میں قوم نو جگا گئے ہیں نا پچھو 150-200 سال انشاءاللہ انج دی جگا گئے ہیں، مان آڑی کوئی نہیں، نکے بچے فیڈر لے کے بھی آندے لبیک یا رسول کیا بات کیا بات۔ بابا جی فرما رہے ہیں بڑی دفعہ آپ یہاں تشریف لائے ہیں میرے پاس جی، یہ بڑی بختہ دی بات ہے یار، بڑے بلند بخت نے جنہاں نے باب خادم رضوی دی زیارت کی تھی یا اس جماعت نال مل گئے، یہ وہ جماعت ہے جی دی لڑی پھینج چل کے مدینے والے دے ہاتھ چا جاتی، ہنج مدینے والے نے انہاں نو سپورٹ کی تھی ہوئی ہے، اور یہ بہت جماعت ہے اتھے سادوں کی تے پتہ لگا سی عاشقاں دا سینے تاڑ کے اسی سویرے آئے اسی کو ناشتہ تقسیم کر، ایک سید زادے سن بڑے سچے سید اصغر بادشاہ صاحب بخاری سید سن تے اسی پہلے اتھے مرید کے رکے رات اس بارش سی اس بارش دے وچنا سی پٹھان ٹکرے اس سانو گودام میں لے پڑوس نے اگے نہ جان دیتا، اسی پھر دور کی تے گڈی کھلاری اسی اتھو کمبل لے کے تو حضور دے غلاماں تک پڑھائے تے سویرے نہ سی ناشتہ تقسیم پہ کریے تے ایک بابا تے او نال دے منڈے نو آندا یار جڑی پہلی صف ہے کیڑی ہو سکیا جتھے اگو پہلے بندے ڈک دیں تگو پولیس ڈک دیئے میں انہوں اس صاف فیچ لے جائیں ہو سکیا بابا حوصلہ کار اتھے جوانہ دی لوڑے اتھے تیرے ورگے بابے نہیں کانڈ کر دے یقین جانو اس بابے نے انج کر کے ان جذبے نال کمیز پھاڑیا ہو سکیا تواڈے نالو میں بالیاں گولیاں بھی سینے چ کھا لینی ہیں تے ڈنڈے بھی کھا لینے نے میں آیا ہی مصطفیٰ دے نا تو قربان ہونے واسطے
لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت حضرت میاں شیر ربانی رحمت اللہ علیہ، آپ دے کول ایک بندہ آ گیا، تھڑکا آ گیا تے آندا ہے بابا تسی یا رسول اللہ دے رولے پا پا کے ساڈی نیندراں بھی خراب کیتیاں، یار محمد مصطفیٰ بھی کھا چھڈو بھئی یاد امان ہے حاضر و ناظر، تو یا پھر سپیکر لا لو، آئی تو بات سنی بولو، آپ نے فرمایا بسم اللہ بہ جا، تیرے نے لڑنا تو نہیں نا سی، فقیر ہوں دیو وے جڑا سینہ ٹھار چھڑ دے، آپ نے بالیا فرمایا پانی پینے سکے جی پینے، پانی لے آؤ، گڑ دا شربت مٹی دے پیالے چنج کر کے بابے نے ہتھی پیش کیتا، فرمایا پی پتر پین لگا تے ایتھے ہاتھ آیا تے رک گیا، ایتھے نظرہ چک گیا، ایتھے ویندہ رہے، دوجی باری پھر آپ نے فرمایا پتر تین پیاس لگی ہے پی، پسینے چرابور گسے نال تو بڑا تیر گرم ہوئے ہیں پی، دوجی باری پھر نیڑے لے آندہ پھر رک گیا، پھر تیسری باری آپ نے موڑے تے ہاتھ رکھ کے فرمایا پیندہ نہیں، آندہ بابا جی سپیکر لگے ران دے ہو، فرمایا پانی پی، اگلی گل پھر کرنے ہوتا کہ نہیں حضور گل بن گئی ہے، میں جڑا سوال لے کے پورا ہو گیا، کی ہویا؟ فرمایا جس محمد عربی دے بارے چ میں گل کی تھی دا گنبد خضراء دا روزہ اس پانی دے پیالے دے وچ نظر آنا شروع ہو گیا، سائیں انج بھی پلا چھڑ دے جی، انج بھی مہربانیاں تے زیارت کرا چھڑ دین، اللہ دے ولیاں دا پیار رکھو پھر کملی والا دور نہیں رہن دیندا۔ آپ امام حجر اسقلانی رحمت اللہ نے بڑی سونی گل کیتی، آپ فرماتے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا پیار دل وچ ہوے، کملی والے دا پیار دل وچ ہوے تے پھر انج بھی ہوندا ما من عبد یصلی علی الا بلغنی صوت ایس قال، فرمایا دنیا دے کسے کونے تے بیٹھ کے میرا غلام میرے تے درود و سلام پڑھے، میں محمد اپنے کنا نال اپنے غلام دا درود و سلام سننا۔ مشکات شریف میرے کملی والے فرمایا حتی غرد علیہ السلام، جڑا میرا غلام نماز وچ میرے تے سلام پڑھے میں محمد سلام دا جواب عطا کرنا وا۔ اس واسطے ایک باری میرے ویر علامہ صاحبزادہ محمد سعید مجددی آپ دے شیخ بھی آئے ہوئے، صاحبزادہ والا شان بھی تشریف لے آئے، سارے مل کے ذرا سرکار دی بارگاہ وچ نظرانہ پیش کرنا تے دعائیا کلمات ہی کہنا ہے، کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، جنہ جنہ دی آس ہے جنہ دا دل کردہ سونے دی جلوہ گری ہو جائے، سارے مل کے ذرا کہہ لو کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، گناہگاراں نے رات تیرے ملے یا رسول اللہ، نہیں تیرے سوا کوئی ہمارا یا رسول اللہ۔ جنہ تے پھر کملی والے دی نظر ہو گئی، انہوں نے پھر انج بھی صدا لیا، مولا علی نے حضرت ابو بکر صدیق نے آخری ویلے مولا علی نے بلا کے وصیت فرمائی، فرمایا علی بیدلتی غسلت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا جنہ ہتھا نال تو آخری غسل رسول اللہ نے دیتا ہے، انہ ہتھا نال میں ابو بکر نے غسل تو آپ دینی، فرمایا دوجی وصیت ہے وَقَفِّنُونِي وَعَنِّتُونِي وَحَمَلْتَنِي عَلَى بَابِ رسول اللہ، جدو میں نو غسل کرا لو کفن پوا لو، جدو میں نو خوشبو لا لو، میری چار پئی چک کے نبی پاک دے روزے تے لے جانی ہے۔ حضرت مولا علی شیر خدا نے وصیت تے عمل فرمایا، حضرت ابو بکر صدیق نے اس سے میرے غرض تو پانی لیا کے غسل دیتا، جس کنویں وچوں پانی محمد مصطفیٰ واسطے آیا۔ علامہ صاحب میرے کملی والے بھی عطا آئی،
جتھے جتھے کملی والے چل دے رہے صدیق اکبر نقشے قدم تے چل دا رہا رب نے یار دے یار نو انج دی اتھاں عطا کر دیتی جتھے 70,000 فرشتہ فجری آ کے سلام پیا کر دائے 70,000 ڈگری آ کے سلام پیا کر دائے او جتھے ابو بکر صدیق کرام پیا کر دائے جڑا ایک باری کملی والے دی قبر اطہر دی زیارت کرے میرے آقا علیہ السلام نے فرمایا من زارا قبری وجبت لہو شفاعتی جن نے میری قبر دی زیارت کی تھی او دیتے میری شفاعت واجب ہو جائے گی جڑا ایک باری ایتھو کاموں کی جو چل کے نبی پاک دی روضہ اطہر دی زیارت کرے او داتے بیڑا پار ہو جاندہ تے جڑے 14 صدیاں تو نار ستے پہن انہاں دی کی شان ہوئے گی دا کی مقام ہوئے گا جلالی صاحب جنہ نو کملی والے انج رنگے آیا ہے جڑا ریاض الجنہ جو 2 نفل پڑے آندہ میرا بیڑا پار ہو جانا ہے میں بخشیا جانا ہے کیوں ریاض الجنہ کملی والے دا فرمان ہے اتھے گناہ مٹ جاندے نے اللہ انہوں پاک کر دیندہ ہے دے گناہ ختم ہو جاندے نے جڑا صدقے دل نالے تھے مقام اس جگہ تے نماز پڑھ لیندہ ہے ریاض الجنہ جڑا 2 نفل پڑے ایک واری تیرے میرے ورگا گناہگار بندہ او بخشیا جاندہ تے جڑے ستے ہی ریاض الجنہ دے وچ نے جڑے ستے ہی کملی والے دے نال نے ایک والا دے وچو اور چلو حضرت صاحب آئے نے میرا کلیجہ ٹھر گیا ہے میرا دل کردہ میں دے وچو ایک والا غور دے وہاں تو انہوں میں خاندان صدیق اکبر تے حضرت مولا علی دے خاندان دی میں گل سنائیے میں دسیا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا گھرانا اے صفحہ نمبر 103 دے اتے لکھی ہوئی یہ بات جڑی میں عرض کرن لگا ایسا نو ساڑھے کو جڑے بھی کلپ تقریران دے ٹک ٹک کے لوگ کی بھیج دے اوہ یاندے نے ابو بکر صدیق علی دے دشمن آئے زہرا دے دشمن آئے انہ دی آپس اچھ کوئی بندی نائی میں دسنا کتاب غیرہ دیئے عقیدہ لے سنت و جماعت دا سچا ہے جدو حضرت فاطمہ نبی پاک دے وصال تو بعد بیمار رہنا شروع ہو گئی حضرت ابو بکر صدیق نے اپنی بیوی حضرت اسماء بنت امیس دی ڈیوٹی لائی جایا کر حسن حسین دے کپڑے بھی دھو آیا کر حضرت زہرا پاک دے گھر میں چھانڈی روٹی بھی کر آیا کر اس گھر دی نکرانی بن کے زہرا دے گھر دی نکرانی بن کے خدمت کر کے آیا کر جدو حضرت فاطمہ نے ایک دن روندیاں ویکھیا فرمایا زہرا روندی کیوں پئی ہیں فرمایا فاطمہ اس واسطے رو رہی ہے کہ جدوں میری 4 پئی جنازے والی نکلے مینوں کسے غیر دی نظر نہ ویکھے میری 4 پئی جنازے والی انج دی ہوئے کسے غیر محرم دی نظر نہ پہ جائے حضرت سیدہ طیبہ طاہرہ دی گل سن کے حضرت اسماء بنت امیس نے فرمایا بی بی جی میں تو حبشے چ مسلماناں دی جنازے منجیاں نکل دیاں میں انج دی بنا کے بھی کھاواں آپ نے کھجور دیاں 4 شاخاں مگائیاں اے دے وچ بھی لکھی آیا ہے فروغ کافی دے اندر بھی لکھی آیا ہے الصحائح مبارکہ دے اندر بھی لکھی آیا ہے اللہ اکبر کبیرہ 4 ٹہنیاں مگا کے حضرت سیدہ فاطمہ دے سامنے ابو بکر صدیق دی بیوی نے ان 4 ٹہنیاں لا کے اتو بنیاں اتے پالکی نما چادر پا دیتی ڈولی بنا دیتی فرمایا اے کیسی 4 پائیے حضرت فاطمہ دا ہاتھ پکڑیا حضرت اسماء بنت امیس دا ہاتھ حضرت مولا علی دی بیوی حسنین دی اماں سیدہ فاطمہ نے ہاتھ پکڑ کے فرمایا قالت فاطمہ فَإِذَا مِتُّ فَغَسِلْتَنِي أَنْتِ وَلَا يَدْخُلَنَّ عَلَيَّ غَدٌ فرمایا اسماء میرے نال باتاں کر جدوں میں فوت ہو جاواں میری 4 پائی بھی تو تیار کرنی ہے مینوں غسل بھی تو آپ دینا ہے جڑی ابو بکر صدیق دی گھر والی بیماری دی عالم وچ سیدہ دی نوکری کر رہی ہے کیویں ممکن ہے کہ سیدہ دا وصال ہوئے تے ابو بکر نو پتہ نہ لگے راتوں رات چوری جنے دفن کر لیا آپ ابن حدید دی روایت پیش کراں حضرت مولا علی فرماندے نے میں خود علی پاک نو بلایا میں ابو بکر نو بلا کے فرمایا علی آج ابو بکر آجا اس مسلح تے کھلو جڑا محمد مصطفیٰ اپنی حیاتی میں جتن خود عطا فرما گیا ابا بکر والذی صلی علی فاطمہ السلام کبر علیہ 4 4 تکبیر نماز جنازہ پیر جی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت سیدہ فاطمہ دا پڑھایا ہے دسیا لوگوں جڑا جنازہ علی پاک نے ابو بکر صدیق دے پیچھے سیدہ فاطمہ دا پڑھایا ہے وہ 4 تکبیرہ والا جنازہ ہے کہ علی پاک نے دسیا ہے جنوں مصلی رسول تے حیاتی وچ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم
आलम खलार जान। अली ओनू इमाम मनदा है, क़यामत तक अली उस दी इमामत दा कायल है। ते मेरा तो ईमान है, मैं भी तरला लैके ही आखांगा पानी यार नबी दिया यारा। सारे बोलो बस आखिरी अल्फाज में आ रही हैं बानी यार नबी दिया यारां दा शक होवी तां चल मदीने ओ वेख ले जोड़ मज़ारां दा। मेरा भाई मुहर्रम शरीफ आ रहा है, कई मेरे बच्चे कपड़े लैके होने नाल दर्जियों नूं दे बैठे निकाले सुन्नी। आला हज़रत ने फतावा रज़िया में लिखा है, फरमाया तो आले सुन्नत व जमात मुहर्रम शरीफ में ब्लैक सूट नहीं पहन सकते। उनकी तशबीह होगी, उन दूर से उन्हीं के साथ उनको बोला जाएगा ये भी वो है। और फिर तो ना जी बड़े पते की गल दसा, ऑन द रिकॉर्ड बात हो रही है और सोशल मीडिया का दौर है, मेरा मैसेज अगे भी जाएगा। जिक्र किताब जिसने ये किताब लिखी है ना, सैयद नजमुल हसन शिकरारवी, उसी ने किताब लिखी जिक्र अब्बास। असल एडिशन नहीं मिल रहा, मैंने बड़ी कोशिश की है, जिस बंदे के पास पड़ी है उसने मुझे वो तस्वीरें दे दी हैं, भला उनका। जिक्र अब्बास में लिखा है कि जो अलम नहीं लगा हुआ घरों पे ब्लैक स्याह रंग का 3 नुकरों वाला लगा होता है ना, साढ़े सुन्नी भी कई तक्की फिर की होया, जेड़े मेरी लत्त डिग्गी सी सीधी नहीं होन दी, ये लाया सीधी हो जाए, फिनसी निकली सीधी नहीं होन दी, ये हो जानी। तो जलियो सैयदा ज़हरा पाक सलामुल्लाह अलैहा ने सबक दिता है कि धीयां भैणां इंज दी मन्नत मनन जिहदे नाल खुदा ते खुदा दा रसूल राजी हो जाए। बच्चे बीमार होन, कोई 1.5 मन लूण मान लैंदी, कोई 3 झाड़ू मान लैंदी, मैं उत्थे पीर ते देण चली। कली बीबी उमरे ते नहीं जा सकती, अज ते नहीं जा सकती, दरबार ते किवें तू टोर छड़ना। तेरी बेटी बीबी पाक दामना ते टुरी, बीबी पाक दामना दे वजूद दे मुतल्लक साडे कोल तो दलील अजे तक कोई नहीं पड़ी। क्यों जी हज़रत, गल ही कोई नहीं। तो टुरियां ने कर्म वालियां 26 नाल टोरियां ने, तो पैदल जाना जी, नंगे पैर जाना। कुरान ने दरस किया कि धी भैन दा पैर भी जमीन नहीं वेंदी। हज़रत सईदा फातिमा जो मुबाले में जा रही सन, तो हज़रत अली ने फरमाया अली तरतीब दे किवें जाना, पहला दस किवें निकलना है। तो सैयदा ज़हरा पाक सलामुल्लाह अलैहा ने जो तरतीब मौला अली को पूछी, तो मौला अली ने पूछा तेरा बाबा है, वो को पूछने। फरमाया बेटी नहीं तू दस किवें जाना है। फरमाया सोने अगे तू चलना है, हसन हुसैन तेरे नाल हथां दे होणगे, सज्जे खब्बे उंगली फड़ के टुरनगे, पिछे तुहाडे मैं होना ते पिछे अली होना। जिथे सोने तू पैर रखना है उत्थे मैं रखांगी, उत्ते अली दा पैर आएगा। मेरे कदमां नूं मेरे पैरां दी खाक नूं कोई गैर न वेखे। जिस सैयदा खातून जन्नत दे असी नौकर हाँ, साड़ियां धीयां भैणां उन्हां नूं मनण वालियां, वो ते पर्दे दे इस हद तक हया और इस हद तक को दस रही कि पैरां दी मिट्टी भी कोई ना वेखे। तू नंगे पैरी किते टुरी। औरत नूं दरबार ते कोई नहीं जाण दी जरूरत, ना कलिया करो, खुदा दा वास्ता ना भेजिया करो, कोई जरूरत नहीं। केड़ी शरीयत च लिखिया है औरत हज ते कली नहीं जा सकती महरम तो बगैर। हाँ जुमा नहीं जा सकती पढ़, जुमा औरत तो फर्ज नहीं जी। इस वास्ते बस मैं लंबी चौड़ी गुफ्तगू च नहीं जाता, बस इतना अर्ज करांगा, इतना तरला लवांगा कि धी भैन नूं अगर कोई तकलीफ बने, बच्चे नूं तकलीफ बने ना, तो रोज़ा सुख लो तो या 5 सिपारे कुरान दे पढ़ने सुख लो, इंशाअल्लाह बीमारी दूर हो जाएगी। अल्लाह करम निवाजी फरमाए, अल्लाह मेहरबानी फरमाए। हजूर सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह मेरे वीर भाई सईद की पढ़ी, एक करामत सुल्तान बाहू दी पढ़नी, बस इस तो बाद मैं डोली पढ़नी, बस मैं हजूर सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह दा मुरीद मुट्ठी पे पड़ता है, आंदा हजूर तुहाडा चेहरा भी सुर्ख, तुहाडी तबीयत नसाज, बुखार इतना तेज, इजाजत दो तो खतरी हकीम बड़ा सियाणा है, तो ऐ रंदा पिया गढ़ मोड़ ते लै ना उत्थे ना चलिए दवाई लै। फरमाया कौन ही? जी खतरी है, गैर मुस्लिम है, खतरी है, सियाणा बड़ा। हजूर सुल्तान साहब ने फरमाया सियाणा हुंदा मेरे मुहम्मद दा कलमा ना पढ़ जांदा। बड़े प्यारे मिठे जी जुमले च इरशाद फरमाया, फरमाया सियाणा हुंदा ते मेरे कमरी वाले दा कलमा पढ़ जांदा। उसदा कजूर उत्थे मुड़ो दे नसीब ने जी, तुसीं इजाजत दिओ ते मैं घोड़ा लै आउं, तो बबो चलिए दवाई लै। फरमाया हो मैं गैर मुस्लिम कोल नहीं जाना, बस गल खत्म। वो फिर 2 मिनट बाद हजूर इजाजत दिओ तो मैं लै आवां। फिर मुरीद कोलों पीर दी हालत नहीं ना वेखी जांदी, नाजुक होवे ते जी। कामिल मुरीदां दे ही हाल है, अपने पीर दी तकलीफ नूं बर्दाश्त नहीं करदे।
اجازت لئی آکھے حضور چلیے، فرمایا نہیں آ جانا، اجازت دے حضور انہوں لے آواں، فرمایا جا لے آ، پر جدوں انہوں میرا پتہ لگنا ہے اس کو نہیں ہونا، انہیں میرے سامنے کوئی نہیں ہونا، انہوں کو نہیں حضور بیلی ہے بڑا کوئی مریضاں کو لے گیا، فرمایا جا لے آ۔ جدوں مرید پہنچے حضور سلطان پور رحمت اللہ علیہ ڈیرے تو کہ جی میرے پیر دی صحت ٹھیک نہیں تے چل میرے نال، انہوں نے بھی دوائی دے، انہوں نے کہ کی نا ہی پیر دا؟ حکیم کھتری نے پوچھیا، یہ جڑے آپ دے اتنے رقبے نے نا، ایو جیاں کھتریاں نو کلمہ پڑھایا تو نا سلطان صاحب دے قدمہ زمینہ دیاں رجسٹریاں کاغذ رکھ چھڑے، اللہ دے رات ونڈیا جتنا ونڈنیا ہر شے ساڈی تیرے کھوڑی۔ حضور سلطان پور رحمت اللہ علیہ نے فرمایا وہ میرا نام سن کے آنا کوئی نہیں، حضور بڑا بیلی، اس کہ چل میرے نال، اس کیوں ہوں کی نا ہی پیر دا کہ سلطان محمد باہو، وہ دا جسم کمبیا، اس کہوں ہوں تیرے پیر دے سامنے میں نہیں جانا، کیوں؟ اس کہ میں سنے آئے با جڑا چاس نال ایک واری دا چہرہ ویک چھڑے محمد دا کلمہ پڑھ جاتا صلی اللہ علیہ وسلم، کملی والے دا کلمہ پڑھ، میں نہیں جانا۔ اس کہ دو ترہ پڑھیں دے تھوڑا لاج رہ جائے، میں تو بڑا آکھیا با انہیں آیا، آپ وہ حکیم نے آکھیا با منون مرض دا پتہ کوئی نہیں کی میں پڑھیں دے چھڑا، کی مرض ہے کس وجہ نہ بخار ہے، احمد نے پڑھیں دینی ہے۔ اس کیا ہوں کی کرا، بڑا پریشان ہو گیا۔ سلطان صاحب دے مرید نو پچھو خطری نے ساد ماری، اس کیا گل سن جی، فرمایا جا اپنے پیر دا کمیز لیا جڑا انہوں سپایا ہے، اے لفظ بھی تے دوجے لفظ نے کرورا لیا، پیشاب لیا، میں سنگ کے تشخیص کر لوں گا نقص کی، پیشاب بیک کے بیک لوں گا پورا نقص کی۔ سیانے بزرگ جڑے حکیم سن اگے یہ بھی تجربہ رکھتے سن، جدو ٹرن لگا تے آکھیا پیر دا کمیز آیا، حضور سلطان صاحب دا کمیز لین، اجے بولیا نہیں تے پیر صاحب کمیز لا کے پڑے ہاتھ وچ۔ ولی دی کرامت اور نبی پاک دا معجزہ، کسی بھی نبی دا معجزہ اے عقل تو بالا تر ہوندا ہے، جدے دل وچ عشق رسول ہوے نا انہوں اللہ دے ولی دی کرامت دا بھی سمجھ آ جاندی ہے، نبی دے معجزے دی بھی سمجھ آ جاندی ہے، عقل والے دی سمجھو باہر سچی گل ہے۔ جدو سلطان باہو رحمت اللہ علیہ دا کمیز لے کے بیلی ٹرن لگا نا تے حضور سلطان باہو رحمت اللہ علیہ پچھو ساد ماری آواز دی، فرمایا گل سن جی حضور، فرمایا جڑے کام تو ڈردے ہیں وہ نہیں نہ پیا ایتھے ہوندا، ایڈے نکے نکے کام باہو دا کمیز بھی کر لیندا ہے۔ سبحان اللہ کیسے حضور سلطان باہو رحمت اللہ علیہ دا کمیز لے کے بیلی چلیا اتھے گیا، فرمایا جی میرے پیر دا کمیز ہے تے ہن جلدی دوائی دے۔ سلطان باہو دا کمیز انج کر کے کھولیا نا، کھول کے تے انہیں کر کے نا پہلے اکھاں تے لایا، انہوں سکون میں اثر آیا، انہیں سنگیا، سنگدیا نال او دا قلب جاری ہو گیا، اللہ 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 شکر۔ پھر انہیں نا اپنے وجود اتے پھر سینے تے انہیں پیچھے ہاتھ رکھے، انہیں کہا جن مرض نہیں لتی، انہیں دیکھ دو پڑیاں جاواں، اس دا کیا چھڑ مردانو چھڑ پڑیاں نوڑ جلدی لے چل اپنے پیر دے ڈیرے تے۔ حضور سلطان باہو دے ڈیرے وال دوڑ پیا، مرضاں بھول گئیاں، دعائیاں بھول گئیاں، جا رہے ہیں جویں حضور سلطان باہو رحمت اللہ علیہ دے سامنے گیا، حضور سلطان صاحب مسکرا کے فرماندے نے آئے کھتریا جلدی آ جا، میں بھی تیرا انتظار پیا کرنا وا۔ جویں سلطان باہو دے قدماں تے ڈگ گئے، بے ہوش ہو گیا ہے، ہوش آیا تے لبا اتے جاری ہے، حق لا الہ ہون پڑھ لو، پیر سائیں گواہی دے سن، تیری میری بخشش دا وسیلہ بن جائے گا، ذرا سارے مل کے پڑھ لو۔ میرے ویر بھائی سعید مجدی صاحب دی، سعید نقشبندی صاحب دی بڑی درینہ خواہش ہے کہ کلمہ شریف دے 2-3 شعر لازمی پڑھنے، سارے پڑھ لو۔ حق لا الہ الا اللہ، گڈی آ گئی لینو لین میاں وچ بیٹھے حسن حسین میاں، جڑے نبی دے دل دا چین میاں، پڑھو لا الہ لا حق لا سارے پڑھو یار مل کے کلمہ شریف دا ذکر ہے، بزرگ گواہی دین گے ساڈی بخشش دا وسیلہ بن جائے گا۔ حق لا گڈی آ گئی وچ بازار میاں، وچ بیٹھے چارے یار میاں، جڑے نبی دے دل دا قرار میاں، پڑھو لا الہ لا حق لا الہ الا اللہ۔ اسی گڈی نے ٹیشن لنگنا ہے، انہیں رہ جانا جن نے سنگنا ہے، سانو سونے نبی نے رنگنا ہے، پڑھو لا الہ
لا حق لا الہ اس کلمے دے راز نیارے نے اس ڈب دے بیڑے تارے نے سانوں دسیا نبی پیارے نے پڑھو لا الہ لا حق لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا حبیب اللہ. جدو حضور صلی اللہ علیہ وسلم دا نام نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم آ جائے آخری وصیت اور آخری میرا میسج دل تے تختی تے لکھ لو کم دے گا کدی. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی سن حضرت سہل بن سعد سعدی رضی اللہ تعالی عنہ. کچھ بزرگوں نے لکھا ہے تابعی کچھ نے لکھا ہے کہ وہ صحابی تھے بلکہ حضور امام حسین رضی اللہ تعالی عنہ کا جب سر انور دمشق کے بازار میں تھا تو اس وقت انہوں نے اس سر کے بارے میں پوچھا کہ یہ سر کس کا ہے کتنے دنوں سے کٹا ہو. انہوں نے بتایا کہ 4 دن سے کٹا ہو. تو حضرت امام حسین رضی اللہ عنہ سر کے قریب جا کے انہوں نے وہاں جا سے وہ خون نکل رہا تھا وہاں سے مٹی لی اور ایسے سونگا نہ اس نے تو وہ آنکھوں میں آنسو جاری ہو. کہتا ہے تم کہتے ہو 4 دن سے کٹا ہوا سر اور یہ باغی کا سر ہے اس سے تو خون رسول کی خوشبو آ رہی ہے. اور وہ تڑپتے ہوئے چھڑیاں کھاتے ہوئے آگے چل رہے تھے کہتے تھے کہ یہ خون رسول ہے. یہ تو میں پہچان رہا ہوں کہ یہ امام حسین رضی اللہ عنہ سر انور. یہ حضرت سہل بن سعد سعدی رضی اللہ عنہ عرض کی تھی شقا رجل الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وذیک المعیشۃ والفقر. آقا گھر میں بھوک اور غربت آ جائے یہ کیسے دور ہوگی کیا کریں اس کا حال کیا ہے. حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا دخلت دار السلام فرمایا جب گھر میں داخل ہو تو سب گھر والوں کو اونچی السلام علیکم کہو. یا رسول اللہ اگر گھر میں کوئی موجود نہ ہو تو پھر فرمایا پھر کس کو سلام کہنا ہے. میرے آقا نے فرمایا فسلم علیہ پھر میں محمد کو سلام کہہ دینا. ملا علی قاری محدث کبیر آپ نے اس حدیث کی جرح کی اور پوچھا کہ ایک دوسرے سے جرح کی اور پوچھا کہ بتائیں جی کوئی کاموں کی منڈی میں ہو کوئی عجب میں ہو تو وہاں یا رسول اللہ کہے اور الصلوۃ والسلام نے کہ یا رسول اللہ کہے یا گھر میں کھڑے ہو کر سلام کہے حضور کو تو کیسے پہنچے گا. تو ملا علی قاری محدث کبیر امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ اور ایسے عاشقوں نے اس بات کی اس طرح ورڈ نکال کے ہم تک بتایا فرمایا ہاں لأن رُغَهُ علیہ السلام موجود فی بیوت المسلمین بے شک محمد مصطفیٰ کی روح ہر مومن کے گھر میں موجود ہوتی ہے. جب کوئی سلام پڑھتا ہے میرا نبی سلام کا جواب عطا فرماتا ہے. ہائے ہائے آنکھ چاہ رہی ہے ڈولی لازمی سبحان اللہ کے میں نے پہلے دستے تو میں 15 تو 16 منٹ بیان کرنا سی تو میں آپ کو دعا لینا نہیں یہ میں نے پہلے گلاں دسویاں چاہیے سی میں تے بس کمڑا جہا بندہ 3 گھنٹے بھی لگ جاندے. ہاں اے ماشاءاللہ میں تے تہاڈیاں ڈبل خوشیاں ایک ایڈے سونے بابے لب گئے قمر الدین سیالوی دا رنگیا ہے بابا لب گیا ایک بابے خادم رضوی دا رنگیا لب گیا. مینوں تے اج رنگ ہی چڑے جاندے مینوں تے اج بڑے بابیاں دی محبتاں مل رہی ہیں. لو بس ساری کلوز تے ڈولی دے تہاڈے 2 شعر پڑھ کے اجازت. اس ڈولی دا پتہ اونوں لگدا ہے جن نے اپنے ویر دی جنازے والی ڈولی چک کے قبرستان اپنائی. یہ جڑا انہاں ماواں نوں لگدا ہے جنہاں دے لال عید دے دیہاڑے واپس نہیں آنے اور ماواں دروازیاں تے آساں لے کے کھڑیاں. چند دن پہلے حضرت آپ نے سوشل میڈیا پہ دیکھا ہوگا 11 جنازے ایک گھر سے نکلے ہیں مانا والا جڑا والا سے. اور میں بدقسمتی نال جی میں وہ جڑے منڈے جنہ دے بچے فوت ہوئے نے میرے کول بیٹھ کے کھانا میرے کو کھو کے کھا رہے سن. آج تو تقریباً رمضان شریف تو 4 دن پہلے دی گل ہے 3 تاریخ نو کہ 2 نو روزہ بنے تے میں 26-27 تاریخ نو تے میں مدینہ شریف تو آیا تو نہ میرے کول ٹائم لیا سی تے میں پہلے ٹائم 6-5 مہینے پہلے لیا سی تے میں اوتھے نہ کول سا تے سید پور پنڈ دا نام ہے لنڈیاں شریف آستانہ ہے اودے نال ہی اگلے پاسے تے او بڑا میرے نال پیار کرن میں عقائد دے لحاظ نال مینوں بڑا سن دے نے اس علاقے چ اوتھے طریقے لبیک دے سید زادے بھی میرے نام نہیں زین او بھی میرے کول اوتھے صدارت بیٹھے اور بڑے حسن کھیڈن والے میرے نال جنہاں دا جو گھر اجڑ گیا. اس ڈولی دا پتہ تو ایو جنوں لگدا ہے نا جنہاں دے گھر اجڑ گئے. ہن آواز دے رہا سی میں ہن نکا کوئی بھی ساڈے گھر نہیں رہیا کسے نوں سد مارن جوگے ہی نہیں رہے سی کوئی بھی نکا نہیں رہیا. 11 جنازے جس گھر چوں نکل جان گھر اجڑ جاندا ہے تے او فلسطین دیاں ماواں روندیاں نے پیاں تڑپدیاں نے پیاں یا اللہ کتھوں آئے گا صلاح الدین ایوبی کتھوں آئے گا عمر بن خطاب
کتھوں آئے گا شہاب الدین گوری کدوں آن گے جدوں ساڈا کچھ نہ رہا انہاں دا امتحان تے مک چلے ہے ساڈا امت مصطفیٰ دا امتحان شروع ہے چلے اور رب اگے رو کے دعا منگیا کرو تہجد ویلے اٹھ کے اللہ نو مناؤ اللہ سنیا تو ساڈے تے ناراض نہ ہو جائیں سانو کوئی ایسا حکمران دے جڑا راتی اعلان کرے چلو اے سارے انہاں دی مدد واسطے نکلی گئے اللہ سنیا پتہ نہیں پاکستان ایڈا سونا خطہ تو سانو عطا کیتا کوئی حکمران بھی انج دا دیویں آ نا جڑا کملی والے دے نام تو جانا وارن والا ہوندا ہاں جی بابا جی خادم رضوی رحمت اللہ علیہ فرماندے ہوندے سونے آج ساڈے نال مل جاؤ کل نو ساڈے ورگا بھی تانوں نہیں ملنا اور سچی گل کر کے اور ایسا او شاگرد اور ایسے استاد دا عبدالستار سیدی صاحب فرما رہے سن 40ویں تے غالباً جملے سن لوگوں کو فخر ہوتا ہے کہ میرا شاگرد ایسا ہے میرے استاد ایسے ہیں شاگرد کہتے ہیں میرا استاد ایسا اور میں نو فخر اس چیز دا ہے کہ میرا شاگرد خادم حسین رضوی گیری اینجی تے دیوانے بابا تیار کر گیا اللہ اکبر میں جدوں ترنے جوان ساڑھے سب تو زیادہ عملہ بھی اتسادو کی توڑے کڑو ہے جدو ٹوئے بھی کڑے کرنٹ بھی چھڑے تذاب بھی سٹے سارا بڑا بڑا ظلم ہویا ہے مسلمانہ تے ظلم مسلمانہ کر چھڑے ہیں حضور دے غلامہ ہوتے چلو بہرحال ازمائش سے اللہ پاک نے کامیاب کیتا تے میں اتھے نا لنگر تقسیم ہو رہا مغرب دے ٹائم کو 3-4 دن بعد تو میں ایک نوجوان ہوئے کہ قبلہ اتھو دے خون نکل دے ایس جگہ تو میں پوچھا یہ جوانا کی بنیا تینوں آندھا جی حضرت کچھ بھی نہیں بنیا ہویا ہی کچھ نہیں جس واسطے آیا سا کم بنیا ہی نہیں میں کہ سمجھ نہیں لگی بنیا نہیں تو کم ہویا نہیں کی وجہ آندھا اتھے لگی اتھے کیوں نہیں لگی اے تو دل کملی والے واسطے میں لے کے آیا سب سونیا میری منظوری کر لا میں تیرے نا تو تیری ختم نبوت تو پروانہ بن کے قربان ہو جاؤں اینج تے جذبے علامہ حافظ خادم حسین رضوی دے گیا ہے اور یہ وحد بندہ پاکستان ایسا آیا جی دی وجہ نہ پورا کفر کم رہے ہیں اور پورا کفر لرزہ تاری ہے پتہ نہیں یہ جماعت تحریک لبیک کرے گی کی اور یہ وہی کرے گی جڑی حضرت عمر بن خطاب نے کیتا سی یہ وہی کرے گی جڑی صلاح الدین ایوبی نے کم کر کے وقایا سی انشاءاللہ وقت دور نہیں انشاءاللہ وقت آئے گا آؤ جی دو شیر سنو ہاں ٹر جانا ہے اوے لوکو ٹر جانا ہے تماشے والڑے نے ہاں میلہ بھریا بھرایا رہ جانے تو تے بل بلائک پانی دا ہم میرے ویندیاں ویندیاں ڈھے جانے کتے بنگلے کتے ماڑیاں نے کتے سنگتاں تے کتے یاریاں نے جدوں موت نے واجاں ماریاں نے سب دھریا دھرایا رہ جانے اگلا اصل کلام بھائی سعید صاحب شیرے کتے جنجاں کتے ڈولے نے کتے گڈیاں تے کتے پٹولے نے ڈولی والیاں ڈولی نو لے جانا ہمیل بیٹھا بٹھایا رہ جانا علامہ جمیل صاحب میں اس ڈولی دی گل پیا کرنا وہاں جڑی ویر ویران دی جنازے والی ڈولی چاہ کے قبرستان وال ٹر پوندے لے جدو جنازے والیاں ڈولیاں چکیاں جاندیاں نے اے میرا ویر بھائی ظفر اقبال جاندا ہے میرا ویر حضر جاندا ہے جن نے کچھ عرصہ پہلے اپنے جوان پتر دی جنازے والی ڈولی چکی ہے جدو جنازے والی ڈولی چائی جاندی ہے ایک اعلان ہوندا رک جاؤ ماں آخری وار پتر دا منہ ویکھن آئی ہے رک جاؤ بہنا آخری وار ویر دا منہ ویکھن آئیاں نے جدو جنازے والی ڈولی چکی جاندی ہے پھر سارے رل کے آندے نے لیو یار حوالے رب دے تے مل لے جاندی واری اس ملنے نو یاد کرے ساں تے روساں عمرہ ساری ماں مرے تے پیکے مک دے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی سہ سجوڑ سنگت دے ڈٹھے تے آخر وتھا پیاں جنہ باجوں ایک پل نہیں سجوں دے اج
صورتاں یاد نہ رہیاں بڑیاں ڈولیاں اوکھیاں ٹریاں پر انج دی جنازے والی ڈولی کسے نہیں ویکھی جویں امام سجاد نے کربلا وچ ویکھی ہے انج دی ڈولی کسے نہیں ویکھی جویں سیدہ زینب پاک نے کربلا وچ ویراں دے سر پتراں دے سر نیزے دی نوک تے ویکھے نے گل مکدی مکاواں تتی سیخ تے مکھن پکاونا بڑی ڈاڈا اوکھا کم ہے لال کوہا کے دین بچاونا میرے پیر حسین دا کم ہے قدر اولاد دی ماں پیو جانے کی جانے لوگ بیگانا قدر حسین دی ماں زہرا جانے یا جانے حسین دا نانا اللہ کریم دی بارگاہ دعا ہے اللہ کریم عقائد اہل سنت نظریات اہل سنت اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ میری اور آپ سب اب آپ دی حاضری قبول فرمائے آمین وما علیہ